صحابہ واہ صحابہ واہ صحابہ حضرت عمر سعید سسر حضرت عمر سعید سسر بیٹی جیندی مدنی دے گھر بیٹی جیندی مدنی دے گھر داماد عمر دے ہن مصطفیٰ نینی نبوت دے ہن گواہ واہ صحابہ بالکل بالکل جی ساتھی دی فرمائش آ گئی ہے جی کہ حضرت عمر علی شیر دوبارہ لیکن کچھ بات اس طرح سا کہ من عمر نو عمر دراز ہووی من عمر نو عمر دراز ہووی تے شالہوں میں عمر دا دردی اس عمر دے در تے میں بیکھی ہے لکھاں دی عمر سور دی اس عمر دے شان حسین تو پوچھے گھر عمر دے دی ہے دردی حیران ہے طاہر باج عمر دے او کی میں پئی ہے عمر گزر دی داماد حضرت عمر سعید سسر بیٹی جیندی مدنی دے گھر داماد عمر دے ہن مصطفیٰ اینی نبوت دے ہن گواہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ عثمان غنی پیارا سخی گلشن نبی دی ہے کلی گلشن نبی دی ہے کلی جس دا نبی سائیں کر دے حیا جس دا نبی سائیں کر دے حیا اینی نبوت دے ہن گواہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ سونا علی شوہر بطول سونا علی شوہر بطول دختر دیتی رب دے رسول دختر دیتی رب دے رسول دختر دیتی رب دے رسول داماد نبی دے ہن مرتضی نبوت دے ہن گواہ اینی نبوت دے ہن گواہ واہ صحابہ واہ صحابہ سونے نبی دے یار سب سونے نبی دے یار سب میرے قاسمی سردار سب میرے قاسمی سردار سب ہر دم صحابہ دے نغمے سنا ہر دم صحابہ دے نغمے سنا اینی نبوت دے ہن گواہ واہ صحابہ واہ صحابہ جزاک اللہ ماشاء اللہ